ایک کیسر بادشاہ دا گورنر نام سی دا جبلہ بن اہم جبلے نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے کول وفد لے آندا میں مسلمان ہونا مدینے وچ آیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے نال سلام دعا ہوئی آپ سرکار نے انہوں بٹھایا عزت کیتی بھی مسلمان ہونا ہے بڑی آب و تاب دے نال شان و شوکت نال بڑے بڑے لباس کپڑے سواریاں نال خادم نوکر آخر گورنر سی ایک علاقے دا کافراں دا تے حضرت عمر بن خطاب ادھر تے میری فقیری کھڑی ہوندی سی ادھر کی لگے انہاں آکڑاں دا نمائشاں دا یہ سیدھے سادے کپڑے آپ سرکار نے انہوں بٹھایا حضرت عمر حج واسطے جا رہے سن اس آخیا جی میں بھی نال حج کرنا حج کرنا واسطے ٹر گیا گل سمجھ حج کردیا جدو طواف کر رہا سی نا جبلا طواف دے دوران ایک بندے دے غریب بندے دی چادر غریب بندے دا پیر آ گیا جبلے دی چادر دے اوپر طواف دے دوران پچھوں پیر آ گیا چادر تے پیر بند گیا کھل اس پچھوں تھپڑ مارے یعنی اگو تھپڑ کٹ مارے جبلے جدو تھپڑ ماریا غریب حضرت عمر بن خطاب دی بارگاہ وچ فیصلہ لے گیا آخیا سرکار میں آپ جان کے پیر نہیں دتا طواف دے دوران ٹردیا دی چادر تے پیر آ گیا ہے اس میں تھپڑ مار دیتا حضرت عمر بن خطاب نے فرمایا جبلا منہ اگے کر کہ واپس تھپڑ مارے گا اور آخیا عمر میں گورنر ایک علاقے دا فرمایا گورنر ہوے گا تے اتے ہی ہوے گا جدو کفر ہے جدو مدنی پاک دے اسلام میں آ گیا جی میں غریب دا حق ہے اوے تیرا ہو گیا ہوں تینوں تھپڑ کھانا ہی پینا ہے کہن لگا اچھا مینو مہلت دیتی جائے ایک رات دے دیو سویرے بدلا دیا راتوں رات نسیا مرتد ہو کے بئیمان تے جا ٹکریا کیسر دے کول کیسر بادشاہ آپ بھی کفر تے مریا اس بئیمان نو بھی کفر تے ماریا جہنم ہمیشہ دی لے گیا سمجھیے کھڑا سی میں ہور آدم دا پتر ہاں اے ہور آدم دا پتر ہے میرے آقا دا دین آخدا نہیں آدم ایک ہی ہے بیٹے سارے برابر دے دے جب سارے برابر دے جے تے قانون سارے واسطے برابر ہی ہونا ہے اسے واسطے جدوں ایک عورت نے چوری کی تھی تو نبی پاک سرکار نے فیصلہ سنا دیتا ہاتھ کٹن دا کسے بندے آن کے سفارش کی تھی آقا نے فرمایا نبی کی بیٹی چوری کرتی تو اس کا بھی ہاتھ کاٹ دیا جاتا ایس قانون تو فرعون کمبدے نے اے قانون انہوں گوارا نہیں جڑا غریب امیر نو برابر کرتا ہے جڑا آخد عثمان غنی ہے تے بلال حبشی ہے جے غریب ہے تے وہ امیر ہے حق دونوں دے برابر دے نے عزت ادو ودے گی جدو عمل نیک ہون گے اللہ دی بارگاہ وچ ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ فرماوندا ہے جڑا بہتا پرہیزگار ہوے گا رب دے نزدیک چوکھی عزت اودی ہوے گی دولت نال نہیں رب دی بارگاہ وچ جڑا کنڈا لگا جے جڑا کنڈا مولا نے لا کے رکھیا وہ پیسے نال نہیں تولدا وہ سونے چاندی نال نہیں تولدا وہ تے نیک عملاں نال تولدا جے جدے عمل نیک ہون گے جن ودن گے اُنہ ہی مولا دی بارگاہ وچ قریب ہوے گا
بھاویں وہ کسے قوم برادری دا نہ ایتھے برادری نہ ایتھے رنگ نہ ایتھے روغن نہ ایتھے نسل نہ ایتھے قد کاٹ کوئی فرق میرے کملی والے سرکار اس طرح دے نہیں رکھے. اس طرح دے فرق حضور نے سارے مٹا دیتے. دوجے لفظاں وچ وی آئی پی دا چکر میرے آقا نہیں رکھیا. اج لانتاں پہ کھڑی یہ سیٹ وی آئی پی ہوے بہتا کچا پیسہ ہو چوکھا وہ آ گیا یہ وی آئی پی جڑا میرے رنگا غریب والا تو پیچھے جا دے آندے اس کو مساوات برابری ہے فرق ویکھ ایک کے عمل تولنا ایک کے پیسہ تولنا. حضور دے دین پیسے نو معیار نہیں بنایا. کیوں؟ پیسہ تے کمینیاں کول چوکھا ہوندا. قسم خدا دی کر کے آنا جنہ کوئی بندہ غیرت ایمان دین تے قائم ہوے گا پیسہ دولت نہ گھٹ ہوے گا. کیونکہ میرے آقا نے فرمایا جڑا بندہ اپنی دنیا نال پیار کردا ہے وہ اپنی آخرت نو نقصان پہنچاندا ہے. جڑا اپنی آخرت نال پیار کردا ہے وہ اپنی دنیا نو نقصان پہنچاندا ہے. تو میرے آقا نے فرمایا تساں اونوں پسند کریا جے جڑی ہمیشہ رہن والی ہے. گل سمجھا نے؟ کیونکہ دنیا تے آخرت دونوں نے سوکنا ویلیا ایک سوکن نال پیار کرے گا دوسری نال کھٹنا پینا ہے. اے نہیں مشرق کو مغرب مشرق کو مغرب مشرق والے پاسے منہ کرے گا مغرب والے پاسے کنڈ ہو جائے. مغرب والے پاسے کنڈ کرے گا مشرق والے پاسے منہ ہو جائے گا. یہ ضرور فرق رکھنا پینا. اسی طرح ہے دنیا آخرت. تو جڑا بندہ اپنی دنیا نال جنہ پیار کرے گا آخرت نو نقصان اے نہیں کہ آخے میں دین بھی پورا رکھا تے دنیا بھی میرے کو بتھیری ہوے یہ ہو سکتا. پھر عقل مند حضور نے فرمایا تسا سیانے بنیا نے آخرت ہمیشہ رہن والی ہے تے دنیا ختم ہونے والی ہے. تسا پسند کریا جے ہمیشہ رہن والی نو فانی دے پیچھے نہ پیا جائے کٹھی کر بھی لئی تے تو ٹر جائے گا فائدہ کی انہوں کٹھا کر جڑی ہمیشہ رہن والی وہ دے پیچھے پاؤ. حضرت معاذ راضی اللہ دے ولی گزرے نے آپ فرماندے نے آپ تو پوچھا گیا کہ یار اے دس ساری روئے زمین ہوتی سونے دی تے جنت ایک کلی ککھاں دی تو انہاں دونوں چوں کیڑی شے پسند کرنی سی؟ فرمایا میں تو جنت والی کلی پسند کراں گا. سونا سونے دی دنیا ہوے اے میرے ہتھوں خوش جانی ہے جیڑی وہ کلی ککھاں دی رہے گی تے ہمیشہ میرے کول. دیکھ سیانے لوگ اسا فانی دے پیچھے پینے او باقی دے پیچھے رہے تو خدا دے بندے میرے کملی والے سرکار دا میلاد ہوے تے اطاعت بھی مصطفیٰ دی ہوے. یہ آخری شرط ہے ورنہ امریکہ والا میلاد قبول ہوتا برطانیہ والا میلاد قبول ہوتا. انہوں نے پتا یہاں کا آڈر تو ساڈے پہ چلتے ہیں حکم ساڈے پہ چلتے ہیں ڈیگا پکائی آن جدو تابے دار ساڈے نے اپنے نبی دے یہاں کی لب سکتا ہے. وہ جڑا نبی پاک سرکار دا میلاد مناوے تابے دار بھی کملی والے دا بن جاوے پھر ہی میلاد انہوں کچھ دے گا تے بڑا کچھ دے گا. پھر میلاد بڑا کچھ دے گا. انہاں شرطاں تو خالی میلاد کوئی میلاد نہیں جے ڈرامے ہی جے قسم خدا دی کر کے آنا. گل سمجھ آئی نہیں کہ نہیں آئی؟ یہ شرطاں ہون تو پھر کملی